سفیدے کتے جانا۔ ہور چا گھتیا ای سو۔ کدے اس جاونا اے؟ ایویں بیٹھا رہنا ای، او کسے کماند دی نکر تے بیٹھی ہوئی ہوسی۔ اوئے مڑ تینوں بوٹی پی کے آ گیا۔ جی ہاں، میں نشہ کیتا ہویا۔ سوہرے چ ہیں، کدی سوہرے والی گلاں کیتیاں ہی نہیں۔ بے سرا جو ہویا، نیت دی مار کنجیو جناب چوں۔ میں تاں آہنا شالا توے توں اڈی، پچھلی عمراں شادی کیتی، تیرے وچ ہوش ہی کوئی نہ ہے۔ نہ تیرے وچ تو قیاس کیتا، تو دتا سرکیا ہے۔ ہن توں مینوں اے دس، او لوی چھوہر اے۔ او توں بڈھوڑ جو دے گاٹے پے گیا۔ اے تے گل او ہے بڈھے وارے دی شادی تے گڈی تے لگی ہوئی ٹیپ ہوئی لوکاں واسطے۔ مینوں پہلے دے پتہ ہوندا نا بھئی تسی وچون ہو، تے میں اودے جنج نہ ڈھونی تہاڈے۔ اساں تینوں اللہ دے، اساں تیرا کباب بناونا۔ کباب نہ بنانا، کوئی سر دی گل کر لئی کر۔ اوئے میری گھر دی ہے نا، میں اپے ڈک لیساں۔ بھیڑی ہے چنگی او میری گھر دی، توں ہلکا کیوں ہویا رہنا 24 گھنٹے؟ او تروٹ مریا جناب چوں، او کجھ قیاس کر، اوئے او سوانی دے پیر بہوں بڑے نی، سوہنی سوانی ہے، نخریلی ہے، چمکیلی ہے، ٹردی وی نخرے نال ہے۔ تے تو اے بڈھاڑ والے شادی چا کیتی، بھئی او وی تو شادی اسے واسطے کیتی بھئی سارے ملک دی روزی کھل جاوے۔ اے توں ملک دی سر کرینا، کدی گھر وی بہہ کر کیا کر، اودے تے رش پیا ہوندا ہے، بندہ ہک وڑدا، ہک نکلدا، ہک وڑدا، ہک نکلدا۔ اودوں تینوں خیال کوئی نہیں، تے توں ملک دے گھراں چ بنا ودا ہے۔ کجھ ویکھیا کر۔ ایہو کار رکھی، ایہو کار رکھی، جے تو نہ چوڑ چوڑ کے منجی تے مویو۔ بکواس نہ کیتا کر، اپنی تو ڈکیندیاں نہیں تے توں میری زبانی نال شروع ہے۔ اک منٹ چپ کرے نا۔ اے اج مڑ کوئی تیلی لائی بیٹھا ہے۔ تے ہور کی ہے؟ اساں تیلی کی لاونی ہے؟ اوئے اساں کی تیلی لاونی؟ توں تے جس ویلے امنی ہے، معلوم ہے انج ہوندا وے کھانی ہو رہی بندے نوں۔ میں تے گل دی گل پیا کرینا اونوں۔ جیڑیاں گلاں توں کردا ہے نا ملنگی، مینوں سارا پتہ ہے۔ چھپی ہوئی کوئی چیز وی نہیں میرے کولوں، ٹھیک ہے نا؟ او بس کر۔ کجھ نا تمیز دے دائرے چ رہیا کر۔ بس کر۔ جے کسے دا وسدا پیا ہے نا، تے اونوں وسن دے، اجاڑ نہ۔ بڑا گوگو وسدا پیا۔ زندگیاں ہوسو، اتھاں ہی بس کلیا ہی مرنا ہی سو۔ توں دل دیاں کر تے توں جیڑی گل پئی کرینی ہے نا، نخریلیے، سارا مینوں پتہ۔ مینوں توں بھلی نہ پا۔ میں انہاں راہواں تے ٹر کے نہ جیڑے راہواں تے توں ٹردی ودی ہوندی ہے۔ میں سارا پتہ۔ پریمی، سوانی تیری بہوں چنگی، اللہ جاندا۔ الحمدللہ، الحمدللہ۔ چنگی آں، گندی کوئی نہیں موں، سمجھ آئی نا؟ تے نالے کسے نوں گل کرن توں پہلے نا بندے نوں اپنے گھر اچ جھاتی ضرور مار لونی چاہیدی۔ توں اے بڈھار دی سوانی، جے کدی میری ہوندی او رن۔ ہائے۔ اٹھی جا ملنگی، اٹھی۔ ہائے۔ اٹھی، اٹھی، ہائے۔ اٹھی، اٹھی۔ اب میں توں اک واری چپ کر، الا اک منٹ چپ کر۔ تیری رن ہوواں تے مڑ توں کیڑا پہاڑ پٹ میری رن ہوویں آ نا، تے توں تاں ہن تاں بڈھار توں چھڈ کے نکل جانی ہے۔ تے توں میرے گیت گاونے توں آکھنا لے ملنگی رنگا تاں ہے ہی جگ تک۔ پر شکر ہے اللہ دی ذات دا کہ تیری میں رن نہیں موں۔ سمجھ آئی نا؟ توں اے بیلی ایندا تے ایندی حدود اچ رہیا کر۔ میری گل میرے گھر والے نوں آ کے نہ کیتی۔ نہ ہن دس، او نہ دسیساں تیریاں گلاں جیڑیاں پرسوں کھلوتیاں رنگ رنگلیاں ملا کے، او وی مینوں سارا پتہ۔ مینوں تیرے سارے کارنامیاں دا پتہ، جیویں توں صبح تے شام تک نماز پڑھدی پئی۔ ہن توں چاہندا کی ہے؟ تینوں وی 500 دیویے، بھاویں 2 گھنٹے بہہ جاویے، تیرا ایہہ گناہ ہے۔ توں روپیے لے، تیناں ہی بہہ کے لکیندا رہ، او لکے جناب چوں دی کمائی کران دی کھاندا پیا ہے، او بڈ کے مرے جناب چوں۔ ہور تہاڈیاں دی کمائی کھاواں۔ سچ آہندے، جدوں بڈھا ہو جاوے نا بندے دا دماغ ہی ڈاؤن ہو، تیرا دماغ۔ تینوں میں اک واری آکھیا اتھوں اٹھی جا۔ دفع ہو جاوے۔ کیوں، رن دی کاوڑ لگی آئی؟ او رن دی کاوڑ، اے رن تینوں، اس رن تینوں لتاں وی مراونے، اے پھاہے وی چڑھاونا۔ تے میری گل سن لا، میری گل سن لا، اینوں میری ذات تے نا پورا بھروسہ ہے۔ تیرے ورگے کئی کتے بلے آئے تے کئی وگ گئے۔ اللہ دے بندے، سمجھ آئی نا؟ دو ہور کے تعویذ گھتے نا ناصر درکھان کول لے کے۔ اے اللہ دے حکم نال مجو ہو گئی۔ اے کوئی نہیں۔ مینوں تعویذاں دا اثر کوئی نہیں ہوندا۔ نہیں۔ اے جدوں ہونا تھوتھے ہی ہونا، جیڑیاں تینوں او تعویذ گھتے ہون، چپ نہ کر جاندا۔ صرف پئی تھئی تھک لا کے گننا، انہاں نے کاوڑ کدی نوں۔ او جیڑے بڈ گئے، جیڑے او جے بھیڑے ضمیر تے انہاں نوں کیڑے تعویذاں دا اثر پر؟ توں تیری اونج بڈ گئی ہے، شالا بڈ جاوی۔ توں چنگی ہے۔ اگر میں تینوں اک واری آکھیا، جا گھر۔ اپنے گھر گیا کر، اپنے گھر گیا کر۔ کنجارا، کنجارا، اپنے گھر دا تینوں خیال نہیں۔ رن دی کمائی کھا کھا کے مرنا ای۔ تے چوڑ چوڑ کے ہن تاں بڑے درشن۔ اے رن تینوں بانا ٹھانا لیا دتا، جس کول لیا دتا، مینوں اوہدا ہی پتہ۔ میں ایویں ہنے تہاڈے گھروں کھڑوتا، بھئی جدوں او آپ آ جاندیاں، مینوں کیہڑی لوڑ ہے تہاڈے گھر بہویں نا اک وار۔ یار، میرا دماغ ہی خراب کر چھڈیا۔ میری گل سن۔ ہاں۔ جیہڑا انھا بھروسہ کریندے نا رن تے، او ہک نہ ہک دیہاڑے اونوں خطا ملدا اس دے وچوں۔ چھوہر چھتر اے، توں شادی اس نال کر لے۔ ہک دیہاڑ او ہوسی کہ تینوں پتہ لگ جاسی بھئی میں اے ملنگی گل ٹھیک کر۔ ایہہ گل تاں میں سننا چاہندا ہاں۔ الحمدللہ انھا بھروسہ کردا، مینوں ہے بھروسہ تے میں کردا، میں بے وقوف نہیں، میں روٹی نوں انھا نہیں آہندا۔ اے سوانی تیری دے لچھن بہوں، میں جاندا پیا، تینوں میں ہک وار یاد دیویساں بھئی توں انھا بھروسہ رن تے کیتا ہے کہ نہیں۔ اگاں جا، توں میرے نہ آ کے اتھرو پچھیں۔ میں تیرے کے پچھنے؟ توں روونا ہے، پلو گھت کے روونی، منہ تے کپڑا گھت کے روونے۔ تہاڈے جیندیاں نوں پٹنا ہے۔ پٹیسیں، اپنے دم نوں پٹیسیں۔ تہاڈے دماں نوں پٹساں۔ ٹھیک ہے کرم آلیا، میں اگاں توں نہ اے کم کریساں۔ میں جیہڑی توں پیا نہیں نا بھئی شیطانی کرن آمدا، مینوں سارا پتہ۔ ملنگی، میری گل سن، اونج تیرا گھر اپنا ہے۔ ہاں۔ توں ہک واری نہیں، 50 واری آ دیہاڑی اچ، لیکن جیہڑا اے ساڈے میاں بیوی دے وچ توں کھڑل پایا ہویا نا، اس توں کھلو رہو۔ اے کم شم کوئی نو ملنگی۔ اور اے گل ہے، مینوں سب کچھ برداشت ہو جاندا ہے۔ ہاں۔ ہک میری گھر دی بارے کوئی وی بولے، میتھوں نہ برداشت۔ نہیں، نہیں، کوئی نہ، مینوں پتہ ہے، لائی چائی ودا۔ میری گل سن کرم آلی، گھر تہاڈا، میرا گھر دے وچ حصہ کوئی نہیں۔ تے میں اس گھر گندے دے وچ کی کرنا؟ تیرا گھر والا تیری کمائی کھاندا پیا، میں کوئی نہیں اس گھر وچ آونا۔ اصل دے وچ نا، توں کڈھدا ودا ہے اپنے وٹ، جیہڑا میں تیرے نال پرنیتی نہ ہوں، سمجھ آئی نا؟ تے ہن تیرا تعلق صرف اس دی حد تیکر اے، تے اسے دی حد تیکر رکھ، میں تینوں اگے وی آکھ چکی ہاں۔ چغلا، او چغلا، میں پاگل ہاں تینوں لے کے خوش ہونا؟ اے مجو بنیا ودا، مجو۔ بکواس نہ کر، مجو۔ تیری جئی رن نوں میں لے کے گھر تے میں بدنامی لوکاں دی جلنی۔ اصل دے وچ ساڑ تاں تینوں اوہو ہی آ۔ اوئے آ ویندی پئی اے۔ آئے آئے ویندی پئی رمبی دے منہ والی، توں اسے نوں بنا، اسے نوں پاگل بنا، میں نہ بنائیں پئی۔ تے میرا نال ہے، میری شادی دے نال، تے میں تیری زبان کڈھ کے سٹ گھتے۔ اوئے اگاں جا، جیہڑا تیرا کم ہے توں او کر۔ اتھے چڑھاں جتھے کہ بھوئیں تے ڈھاں، میں ملنگی نال شادی کرنی۔ تے اے چکراں تیرے منہ چ کسے موترنا ہے؟ تے، او، شاباش۔ اگاں جا، اگاں۔ شاباش۔ میتھوں کسا جل نہ لویں۔ توں جا، جیہڑا تیرا کم ہے، قصائیاں دے پھٹے تھلے جا، چھچھڑے کھا۔ کتے کھا۔ کتے بے غیرتا، کتے آ کم ہی ہے تیرے چ، کوئی بندیاں والا ہی؟ توں مینوں اے دس پریمی، اس نال کیوں کھپدا پیا ہے؟ تینوں میں بڑے دناں توں آہندی پئی ہاں کہ اس بندے نوں گھر وچ نہ آون دتا کر، پر میرے تاں گھروں نکلن دی دیر ہوندی ہے، توں مڑ اینوں گھر واڑی بیٹھا ہوندا ہے۔ او یار، میتھوں نہیں گل برداشت، میرا میٹر بہت پٹھا چلن لگ پوندا ہے۔ تے اے نہ ہے کدی میں پٹھا گیڑ کے وکھانا۔ توں وی گھنٹہ لا کے آ گئی یار، میں ویندا رہیا۔ اچھا، گھنٹہ لا کے آئی ہاں، میں کدے گئی ہاں موں؟ تینوں دس کے گئی ہاں موں کہ وچھائیاں دے لاڑ وی، او منجیاں دے لاڑ وی دینے نے۔ ہاں۔ تے دوسرا جیہڑا ہے او کپڑیاں دا پتہ کرنا تے او کرن گئی ہاں موں۔ تے اتھے چھوہری کول بہہ گئی ہاں، اکو جیہڑیاں کول کیہڑا ایڈا عیب ہو گیا ہے؟ اچھا، لکھ واری جا، میں تینوں کو روکدا پیا، میں جانا، اماں سوہنے دا مر گیا تے اودے میں فاتحے آ تے جا توں۔ اوئے ہوئے، اس تے دماغ ہی خراب کر چھڈیا۔ اللہ معاف کرے، توبہ، استغفار، استغفار۔ مینوں تاں اس ملنگی دی نہیں سمجھ آندی، اے پتہ نہیں چاہندا کی اے، کی ثابت کرنا چاہندا ہے۔ اللہ میری توبہ۔ پتہ نہیں میرے گھر والے نوں کیا کیڑا ہے بھئی گھر تے ٹکدا ہی نہیں نا۔ 24 گھنٹے دے راتی باہر، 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 اللہ جانے باہر پیا کی ہے ایسو۔ نہاتا دھوتا تے موبائل ہتھ اچ پھدے تے بس نکل گیا۔ گھر دا کوئی خیال نہیں، گھر سوانی وی ہے، کسے شے دی لوڑ وی ہے۔ کیا ہے گھر دا راہ دسے بھئی ایدے تیرا گھر ہے؟ سکرین تے کلی بہہ کے تقریر کردی پئی ہیں، کوئی ویکھن والا تے کوئی نہیں۔ کیا مینوں ویکھنا؟ تیتھوں علاوہ کوئی ہے ویکھن والا؟ شکر تے الحمدللہ، ایہہ گل کیتی ہے چا۔ ہاں، بھرم رکھ لے۔ نہیں تاں رناں تاں آہندیاں، ساڈے مگر 100 کتا، اساں تینوں منہ لایا۔ او پہلے دی گل ہے، توں انہاں نوں چھڈ، توں دس تینوں کی رولا، توں گھر کیوں نوں بہاندا؟ گھر بہا چھڑے ہوئے تے مڑ میں کما کے کدوں لے آونا؟ اچھا، اے توں کمائی کردا ودا، کدی فلانی نکڑ تے، تے کدی اودے، تے کدی اے کمائی ہوندی۔ تے باہر نکلیاں بندیاں دے متھے لگیاں ہی کوئی کم شم لبھدا ہے یا کوئی ترتیب بندی ہے۔ اے تے نہیں میں اتھے بیٹھا رہواں، کسے بندے دے متھے کوئی نہ لگاں، تے مڑ کم کدوں لبھنا؟ ہن تینوں ویسے کی لگدا ہے کہ توں جیہڑے کماں تے لگا ہویا بھئی میری سوانی نوں کی پتہ لگنا ہے؟ توں جیہڑے کم مرضی کردا وا تے مینوں تاں کوئی سور ہوئی کوئی نہ۔ کیہڑا میرے کم ویکھ لیا توں جیہڑا بھئی غلط ہے تے تینوں چنگا نہیں لگدا پیا؟ میں تینوں آ مشیر ہک گل دساں، جے کائی ہے ہی نہ دل ہے تے مینوں سدھی سدھی دس چا، جے مینوں پتہ لگ گیا نا تے مڑ توں ویکھیں۔ ہن کیہڑے کنجر تیرے ذہن وچ پا چھڈی ہے کوئی غلط گل؟ کوئی کدیں ویکھی ہے میری کوئی گل؟ ہاں، ویکھی اے۔ یا اتھوں باہر نکلدا تے کن نال فون لا لینا، او کیہدے نال گلاں کرینا؟ اچھا، ہن بیلیاں نال وی گل نہ کراں، اللہ دا بندہ۔ فون کریندا انہاں نوں، آکھیندا بھئی آ جاؤ فلانی جگہ تے، اتھے کٹھے ہو جاندے آں، جھٹ لوڈو کھیڈ لئی، جھٹ گپ گپاڑا کر لیا۔ ہور کی میرا توں ویکھیا، توں ہور دس۔ چلو، کوئی اچھا، فون کن نال لاون میرا جرم ہے؟ چلو کوئی نہیں، او دیہاڑا وی جیہڑا نا کوئی نہیں دور، میں ویکھ لیساں گی تے مڑ تیری میری گل۔ جیہڑا ہوندا ہے نا غلط، میری گل سن، او چھپ سکدا ہی نہیں ہے۔ جے میرا کوئی غلط ہوندا تاں ہن تائیں تیرے سامنے آ گیا ہویا۔ جی، صحیح۔ کوئی وکھا دے کوئی غلط ہے کوئی۔ ہلا، ویسے تینوں یاد ہے بھئی توں کی لین نکلیا ہے؟ کیوں، تینوں بھل گیا ہونا ہے نا؟ ہاں، بیڑی بڈ جاوے، جھاڑو لینا ہا صفائی واسطے کوئی نہ۔ او انج آ 100 روپیہ میرے کول سارا جیب وچ ودا۔ او بیلیاں چ آکھیا، پکوڑے لاؤ یار۔ میں او پکوڑے لے کے تے انہاں نوں چ میرے سر چ گھتے آ تے توں نکلن لگیا، مینوں دسیا، میرے کول 500 روپیہ پیا، او لئی جاویں آ۔ اچھا، ہن او 500 دے، میں تینوں لیا دینا جھاڑو۔ صحیح، چا لیونی آں تے لیاویں، ہن مڑ آویں شامی گھر والا۔ او نہیں شامی آمدا، اللہ دے بندے، جا تاں سہی، 500 تے لایا توں۔ 500 لایا۔ نادیہ دا پیکج مکا ودا، تھوڑا او تے لوینا نا 200 دا۔ تیرا میں سوہنا کر لینا۔ اللہ ہے گواہ، پہلے توں ای چھوڑیا اے، کر کے تباہ پہلے توں ای چھوڑیا اے۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ تے مڑ مڑ ٹھراں جیہڑے راہ تے ٹرے ہوئے۔ اللہ مائی، اک مینوں اج ایہہ گل دس بھئی، بہوں اس راہ نوں سر دتا ہویا توں۔ جیہڑے راہ تے، کیویں آہدے نا، کجھ حاصل ہونا ہوئے، او راہ نہیں چھڈنا چاہیدا۔ دوستو، مکھ ہور پراں نہیں مڑنا نہ۔ مائی مکھ، جتھے ہن گیم رکھی ہوئی ہے نا، گیڑے آ تے میں دساں گا۔ جتھے ہن گیم رکھی ہوئی ہے نا، اللہ جاندا جے اتھے رکھی رکھے تاں ساری زندگی سکھی رہسے۔ ہاں؟ بہت لمی گیم رکھی۔ تیرا بھرا مڑے تاں مڑ تینوں پتہ ہے نا۔ اللہ، گل اے ہے۔ ہاں۔ چھویر جیہڑی ہے نا، چنگی پھائی ودا تو۔ اے مالو وی تینوں کھویسی اے۔ تینوں کاں دسیا پئی چھویر پھسائی ودا؟ ہن لے بھئی، بڑا جنجے چڑھے نہیں سے تے چڑھدیاں تاں ویہدے آں۔ اے تے ہلا میری گل سن، دسیں نہ پیا کسے نوں، ٹھیک ہے نا؟ نہیں مائی، توں بیشک دے گینے دتی وت، کھلا پھردا وت، جیہڑا تیرے نیڑے آوے میں اونوں مار نہ گھتاں۔ تے فون شون کوئی نہیں تیرے کول؟ موبائل کی رکھنا یار، اج کل تیرے کول ٹچ ہوئے، تینوں بھائی اس بڑی سیلری دیندی پئی ہے۔ مال شال آون دے تھوڑا جیہا۔ تے انج ہے، تینوں بٹناں والا میں لے دیساں اے کاری۔ بٹناں والا؟ ہاں۔ جا نیات کنجے جناب چوں۔ ایڈا وڈا بندہ بھائی ودا تے بٹناں والا مینوں موبائل لے۔ ہلا مالو چنگا جوڑ گیا تے مڑ تینوں ایہو جیہا لے کے دے چھڈاں۔ پتہ کی ہے؟ رن ویکھن دی سوہنی ہے، سوہنی وی ہے، جوان وی ہے، پہلوان وی ہے، نخریلی وی ہے، شرمیلی ہے، اکے گل دی کمی ہے اس سوں۔ آ، شادی بھیڑے بندے نال ہو گئی سی۔ یار، پتہ نہیں اس دا بڈ جاوے جناب چ، ایہدا پتہ نہیں عقل کدے گئی، نہیں تے توں مینوں اے دس، جویں سوہنی ہے، تیرے منہ تے ٹھاندی آئی ہے۔ توں مینوں اک گل دس، مینوں شادی نال کی لگے؟ کوئی نہ، میں تیرے گوڑے چ رمبے ہو۔ جیہڑی توں آ چمڑا جے لئی ہے، یقیناً گل مینوں نونہہ چنگی لگدی آ چمڑا جے۔ جدوں گھر آمنا نا تے میں بیٹھی ہوندی ہے، تے دل میرا دا میں الوت جاندا کراں۔ نہیں، ٹھیک ہے، نکاح ہویا ہویا میرا۔ پتہ کی ہے مائی، چوری چھپی سندا پیا۔ نو، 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 نو۔ تیری پتہ لگ جاوے تے کاوڑ کتے توں بھیڑی ہے۔ اوئے، اس گل دو ترے واری کیتی، توں کدے نکلدا؟ میں کو بیلی دوستاں نال نکلدا۔ ہاں۔ توں کو میری کوئی غلط ویکھی ہے؟ امن شیر اداکار ہی ایڈا ہے، سوری نہیں لگن دیندی ہے۔ ایہو تے میں اگے پیا میں بہوں یقین جتھے گیم رکھینا ہے نا، اے گیم رکھ۔ ہن تینوں میں اے اگلی گل دساں، اے سوانی تے ہتھ چ ہوئی نا، تے بھکھیاں مرسے۔ اے سوانی توں ہتھ نہ بچائیں تے انہیں مال ہی کھویسی۔ کملا ہاں، میں نلکے کتے وڈھیا، میں اس توں ہتھ چیساں؟ میری تاں بے عزتی وی کر لئی نا، چار سنا وی لئی، اس تاں برداشت کر۔ نہیں، ملوک تاں آہندا وے 420 بندہ، پر نہیں، توں 820 بندہ۔ او جویں آہندے نا، پکا پکا بندہ ٹکریل بن کے رہے۔ میں ایندا ہی بن کے رہساں گیا، جی جی کریندا۔ پہلے تاں مائی میرا دل لائی۔ او پچھے مینوں پتہ لگا۔ آ ویندا پیا ٹریک سوٹ آ جیہڑا۔ اے لے کے دتا ای سو۔ پہلے میرا بڑا اس تے دل لایا۔ ہن مڑ چل تیرے نال پھاسی ودی۔ بندہ بن، ہن اوندے سر تے ہتھ نہیں، نہیں، ہن تاں مائی پتہ ہے، میں ویکھ لے تاں مینوں خوشی ہو جاندی ہے، جوڑی چنگی رلی ہے۔ ہاں، تے کدی تاں مائی آ رن جیہڑی آپی کدی میرے نال اس نال ایں جویں نہیں سوہنے لتر نال ٹاکی مگروں بھیڑ لگی ہوئی ہوندی۔ آہ گھر والا او لگی ہوئی اے۔ یار، جیہڑی رن چمڑا جلے اوہدے میرے منہ تے ٹھاندی آئی تے کدی میں چا دیویں نا۔ بکواس۔ اللہ، چلو نہ دے۔ آیا ہن میں میرا نکاح ہویا، اوندے نال سوانی اے میری۔ تے بندے چھڈ وی دیندے نیں بھراواں بیلیاں پچھے، جتھے ہن اکھ رکھی ہوئی اے۔ اللہ دے بندے، تیری اکھ چنگی اے، سوانی۔ نالے جیہڑا او چمڑا جیہا پریمی گھر بیٹھا جنڈیاں والا۔ اوہدے منہ تے سوانی دا کوئی جوڑ نہ، بہوں سوہنی سوانی اے۔ بہرحال آئندہ واسطے میری عزت دے بارے گل نہ نہیں، میں تیری عزت دے بارے، اللہ دے حکم نال او عزت نصیب رہی تے نالے اے بلانی نصیب رہی۔ ٹھیک اے۔ چنگا مائی، میں جانا جے، میں کھلوتا ہاں نا، جیہڑا پریمی بڑا ڈھڈ پیڑے، او آہدا بھئی میاں اے ملنگی تے احمد شیر کھلوت تے میں اتھے کام رکھے ہوئے نا۔ ساری زندگی۔ تے تیرا موبائل ہو گیا۔ ہو گیا۔ اے یاد رکھیں۔ مڑے ویکھ لویں، منہ کھاوے تے اکھ شرماوے۔ یار، تیرے ولوں حرکت وی کائی نہ۔ میں حرکت کراں تے جو دل اے او کر لیں۔ پر لیکن گل اے ٹچ موبائل یاد رکھیں مڑ۔ جے ہن ملو ٹچ لازمی ہووے۔ تے مال اس کول ہن مڑ آون والا ای۔ ٹھیک اے۔ ہاں، چنگا، بائے بائے۔ تیرے رنگے ہور سا اے۔ پتہ نہیں، حالے تے کرایہ کوئی نہیں، کدھر رہ گیا؟ ایندے وی کم نہیں مکدے۔ توبہ اے۔ گھر توں علاوہ اینوں کوئی سجھدی۔ گھر توں علاوہ سجھدی کوئی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جناب میرے دتے ہوئے کپڑے اج پا ہی لین۔ ویکھ لا۔ پچھدی آ ساری دنیا راہ تے بھئی کوکا کہاں گھڑیا؟ تے انہاں نوں دسنا ہی آ بھئی۔ میں تیرا دساں بھئی اس گھڑیا؟ ملک صاحب گھڑیا اے۔ اور؟ نہیں، ایویں تیری بدنامی ہوسی، میں کسے ناں کدی نہیں لیا، میری گل سن۔ کوئی کیویں پچھدا رہے بھئی کتے اج کل تے سوٹ بوٹ تے تیری تاں لش پش ہی ہور اے۔ میں کیویں ہن آکھاں بھئی لگدیاں دے سر تے کردا ودا۔ اچھا جی۔ جی ہاں۔ چلو کسے چھوہر دا ناں لے چھڈیا کر۔ کیوں؟ تے اتنی دیر کیوں لائی اے جناب؟ جو توں کردی ایں، او کسے ہور نوں کریڈٹ کیوں دیواں؟ او تینوں ہی کریڈٹ حاصل ہونا چاہیدا۔ جدوں اتنا کجھ کردی توں، مینوں اس لائق ہو، آ سوہنے کپڑے، میری عزت بندیاں دے وچ ہے، او صرف تیری وجہ توں ہے۔ چلو جی، اس گل واسطے میں ہی مہربانی تہاڈی سمجھاں۔ نہیں، نہیں، نہیں۔ توں اس قابل ہے، تاں تیرے واسطے اتنا کجھ کریندی آں۔ تے پیکج میں لوا چھڈیا؟ جی، آ لگ گیا پیکج۔ ہاں۔ تے نالے جیہڑا او 250، 300 والا پیکج لگا ہے نا، او مینوں ڈبل دینے پونے نیں، مینوں پتہ ہے۔ نہیں، نہیں، کی ہو گیا؟ اگے ہی توں دے ہی ہن جیہڑا کوئی۔ تے نالے ویسے وی تیری اج نا آزمائش آ۔ کیوں؟ میں کہیا پتہ نہیں اے مینوں پیکج لوا کے دیندا ہے یا نہیں لا کے دیندا۔ ایڈی نکی جئی آزمائش۔ توں اللہ دے بندے مینوں آکھیں نا بھئی ایتھے تیری جان دی وی ضرورت ہے تے میں او وی دے چھڈاں۔ اے تاں چھوٹا جیہا پیکج، اے کیہڑی آزمائش چوں آزمائش ہے؟ اتنا اک تاں مینوں تیری ذات تے بھروسہ ہے کہ میں تیری جان وی منگاں نا تے توں خوشی خوشی مینوں دے دینی ہے۔ بس اے بھروسہ نا کدی ختم نہیں ہونا چاہیدا۔ انشاءاللہ۔ اک ایشو ہوندا ہے بار بار، اگوں ٹینشن بندی ہے۔ کیا ہے، تیرا گھر والا جیہڑا ہے نا، اے پرانی سوچ۔ گھر والا مجو ہے میرا، اونوں اتنا میرے تے انھا بھروسہ ہے نا، میں تینوں دس نہیں سکدی۔ اج آیا ساڈے گھر، او ملنگی نہیں، ملنگی۔ او اس بڑا پٹیا اونوں، تیری سوانی دے لچھن ٹھیک کے ہی نہیں، تیری سوانی تاں اے کردی ودی، تیری سوانی تاں او کردی ودی اے۔ کدی کسے بنے تے کھلوتی ہوندی، کدی کسے کھالے تے کھلوتی ہوندی۔ اس او کوا کیتی احمد شیر، میں تینوں کی دساں۔ اخیری میں احمد شیر دوئے نوں آکھیا، پریمی نوں، میں کہیا، پریمی گل سن میری، انہاں لوگاں نوں نا ہضم نہیں ہوندا پیا کہ تیری میری شادی کیوں ہوئی ہے۔ تے نالے تینوں اس چیز دا شاید کوئی نہیں پتا، ملنگی وی میرا خواہشمند آ، میرے نال شادی کرنا چاہندا، لیکن میرے ماں پیو پریمی نوں رشتہ دے دتا۔ میں تاں اے حیران آں، نمک حرامی ایڈی کردا کیوں اے؟ ایندی تے میری دشمنی کیہڑی؟ میرا ناں تاں نہیں سلیا؟ تیرا ناں تاں کوئی نہیں سلیا۔ تے بہرحال اے ہے کہ گلاں اج او اپنی اوقات توں ودھ کے کر گیا۔ تے سبق مڑ میں دتا ہے، چنگا چکھا کے دتا ہے۔ امید ہے بھئی دوبارہ میرے گھر ول نہیں لگدا۔ توں ٹینشن نہ لو، ایندا منہ میں بند کر لیساں چنگی طرح، مینوں بڑا ول آندا۔ شیر، اتنا پٹیوا ای او، اتنا پٹیوا ای ملنگی، میں تینوں کی دساں؟ نکی نکی گل۔ کہ مینوں پیا آندا انج ہو گیا تے۔ کی ہویا تینوں، کی ہویا؟ کوئی نہیں، میں پیا آندا کی۔ میں اس گلوں حیران ہاں، اونوں کیہڑا بندہ دسدا ہے بھئی نادیہ جیہڑی ہے، او تاں عیاشی مریندی ودی ہے تے اوندا تاں تعلق ہے تے یہ تے وہ۔ سمجھ نہیں آندی پئی۔ جدوں مینوں او بندہ لبھ گیا نا احمد شیر، اس بندے نوں میں او تونی لانی ہے، او تونی لانی، ہتھاں میریاں نوں وی لوک جاندے ہن کہ میں کیہو جہی ہاں۔ ہلا دفع مار اونوں توں، میں اونوں ڈک لیساں۔ توں اوندے نال کائی نہ گل کریں، میں اوندے نال گل کر لیساں۔ میرا سلام دعا والا ہے، تھوڑی بالی میری عزت کریندا، تے میں اونوں ڈک لیساں۔ آہ بکری کیندی آئی ودی ہے؟ پتہ نہیں، گوانڈیاں دی ہوسی۔ کوئی چریندا تاں نہیں ودا ایتھے؟ وے نہیں وے، بلکہ توں جا تے دوآ جیہڑا ہے، پیسے تیرے واسطے رکھے ہوئے نو، او سردیاں واسطے جیکٹ وغیرہ لے لویں تے آ شوز we change کر لویں۔ چلو ٹھیک ہے، میں مڑ چکر لیساں گیا۔ ہلا ٹھیک۔ سیکنڈ ٹائم میں لازمی یہیں چکر لیساں نہر دے نال۔ اچھا ٹھیک ہے، اپنا خیال رکھیں۔ چنگا، اللہ حافظ۔ خدا حافظ۔ جیہڑے پیراں تے آیا، انہاں پیراں تے جاویں۔ ملنگی، تیرا تاں میں علاج کر لیندی آں۔ توں جیہڑا بنیا ودا نا پھنے کھاں، تیری پھنے کھاں دی میں طبیعت بالکل فریش کرساں۔ ساڈی مجبوری آئی، تینوں چھوڑنا ضروری آئی۔ او بے وفا نہیں، توں بے وفا ایں۔ کی خیر ہے، ہلکے کتے تاں نہ وڈھے؟ ہاں، مینوں جیہڑے کتے وڈھے، تینوں اوہدی کی دساں گل۔ تے مینوں مڑ کیوں دسن آیا؟ اوئے اللہ دے بندیا، اوئے میری سن گل، تیری پتہ نہیں بوڈ کیڈی، سمجھدار وی چنگی آں تے عقل مند وی آں، پر تیرے وچ خامی بہوں ہے۔ کیوں، کی ہے؟ او گھر والے تے کنٹرول کر، شالا مریں جناب چوں۔ کال میں پیا آہندا، اک رن تے میری چمبڑا جئی اے۔ میرے گل مصیبت پے گئی اے کہ جدوکی میں لئی اے بور چوڑ کے گھر دے صفائیاں ہو گئیاں، نہ کہ کپڑے دھوندی اے، نہ کھوائندی پیوندی، تے ہتھاں دا کھاون لگا ہی میں مکروہ معلوم ہوندا۔ اچھا، میرے گھر والے انج آکھیا تینوں؟ تینوں شرم تے کوئی نہیں آندا پیا؟ شرم کیہڑی گل دا؟ تیرا صحیح تھے والے ناں رکھیا ہویا ملنگی کوڑا پٹیوا۔ پٹیوا۔ توں جیہڑی بکواس کرے نا، کدی سچی وی بول لیا کر۔ تے میرا گھر والا نا کدی وی انج نہیں آکھ سکدا جیہڑا توں بھونکدا کھلوتا ہے۔ اس لے تینوں پتہ لگنا جیہڑا تیری کھتی دے وچ ڈنگوری لگی۔ جیہڑا احمد شیر ہے نا، احمد شیر دا رنگ بہوں اچی ہے نی، ہر کماند دے نکراں تے کھلوتا ہوندا۔ وے بس کر۔ آ جیہڑا لیٹ آندا نا، ٹچ موبائل لئی ودا۔ انہاں ٹچ موبائلاں، ایہو تاں کم خراب کیتی کھلے نو۔ اے تینوں آہندا بھئی میں اج گیا ادھر فلانے شہر وچ، اج اے صرف او ہک رن دے نال پھاتھا ودے، اگلے پچھیں گل تاں۔ توں مینوں اے دس، تینوں اپنی سوانی دا پتہ ہے؟ کیہڑی دا؟ جیہڑی سوانی تیری ہے، اوندا پتہ ہی سہی؟ او شالا نیون جاویں میری سوانی، میری سوانی تاں گھر بیٹھی ہے۔ ہاں، او گھر کائی نہیں بہندی، او احمد شیر نال رلی ہوئی ہے۔ جے دوبارہ احمد شیر تینوں چھڈ دتا نا، او دوبارہ میں تینوں آکھساں گل کر، دھوبی کا کتا، نہ گھر دا نہ گھر دا، توں نہ گھر دا رہنا، نہ توں باہر دا رہنا، چمڑا ہی رہنا ای۔ مڑ توں مینوں آکھنا ملنگی میں نہ پھس، میں آکھنا نہ نہ، آج ٹائم ہی، آج توں پھس جان۔ اللہ دے بندے، احمد شیر چ کی کڈھنا اے؟ ایڈی میری کوئی نہیں بڈھ گئی، سمجھ آئی ہے نا؟ تینوں میں آکھنا کہ پھس، میرا گھر والا نا ماشاءاللہ بڑا سوہنا ہے تے میرے نال بہوں پیار کریندا ہے۔ گھر والا تاں لتر تے ہی نہیں لکھیندا، پٹھے پولے تے ہی نہیں لکھیندا۔ گھر والا، توں تاں آہنی میرا گھر والا، گھر والے دے تیرے بہوں لمے چرچے نو۔ اے ویندا پیا۔ ساڈے مگروں لہو کوئی دانیاں والا گھر تک کو۔ تیرا تاں کم ہی ایہو اے بھئی سوانیاں مرداں نوں پھوڑنا۔ تینوں تاں وسدا گھر چنگا نہ لگدا ہویا۔ ہاں، میں شیطان ہاں نا۔ ہاں، بالکل۔ تینوں پتہ لگ، بھروسہ کر لا گھر والے، جتنا ہوندے ہی کر لا۔ اس گھر والے تینوں کھلی بانہہ چھڈ دیونی، کھلی بانہہ۔ اے چنگا تے جنجیر گھس کے گھر باندھ لا۔ اے گھر والے باندھ لا جیہڑے اوہدے ہتھ اپنی بھونک بند کر، او میرا گھر والا ہے، او کتا نہیں۔ چگالا، او چگالا، او چگا، اے کیوں کرینی ہے؟ اوئے۔ تیرے منہ چ بو آندی، نالے میرے اتے رپھا پیا سٹینا۔ واہ کشبو دا ٹکڑا، واہ۔ او جیہڑی دوروں لگدی جاوے، جس کول اچھان آندی ہے، جویں معلوم ہوندا پیا مردے چائی والی، تو میرے کول میں تاں اتھے ساڈے گھر کی لین آیا؟ تینوں کسے سدیا ہائی؟ میں شیطانی نہیں کرن آیا۔ کی کرن آیا؟ چگالا، میں تینوں سمجھاون آیا۔ میں منہ دے اتے سٹساں۔ میں توں مارے ہی سہی تے تاں سن پھول لگدے ہوئے۔ توں میں تے تینوں شرم کوئی نہیں آندی ہے؟ اے پرائیاں سوانیاں نال بندے انج گلاں کریندے نو؟ او میں تاں پرائی تینوں سمجھیا ہی کدی، توں مینوں پرایا سمجھے ودی۔ میں تاں، میری واسطے تاں میرا توں کلے دی بکیاں ہوئیاں، پر احمد شیر دی، اللہ دے بندیا، اس توں بعد شیر نوں ہن بھیڑا ہے یا چنگا ہے نا، بہرحال ہک کم تاں اس نوں میں آکھنا او ضرور کرے۔ کیڑا؟ تیری سوانی نوں پھساوے۔ میری سوانی نوں کی پاونا اس؟ اوئے، اوہدے بہوں لمے چرچے ن، میری سوانی تو دی تک ہی نہیں پمدی۔ او نہیں، اوہدے بہوں دور دراز پنڈ، جس تے اس ہن اکھ رکھی ہوئی ہے نا۔ ہائے او، جوان وی ہے، پہلوان وی ہے، سوہنی وی ہے، نخریلی وی ہے، شرمیلی وی ہے۔ توں تاں چمڑا ہوئی ہو، تینوں نہیں کھیڈدا۔ میں جاندا پیا، اے پچھتاوا تینوں لگسی۔ ملنگی گل۔ کتے طرح صدقے، صدقے، اسوانی صدقے۔ اے شکر کر تے نہ میں چیر جتیاں پالش کرانا واسطے رکھے ہویا۔ میں جاندا پیاں، بس تینوں میں دسنا نو۔ لکھ دی لعنت ای، دی عقل منہ وے آ۔ ویسے ہک گل تاں سوچن دی ہے۔ اے احمد شیر دے ہتھ پیر تاں مینوں وی نہیں صحیح لگدے، لیکن اس ملنگی دے آکھے تے میں کوئی نہیں نہ لگنا۔ میں پتہ سر کریندی تاں ہاں۔ کی کراں، کیویں سمجھاواں؟ ہن تاں میں یا گل کرنی ہے تے اس تاں میرے سر ہو جانا۔ کیہڑی گل؟ تے اندر کیوں بیٹھے ہو ایڈی ٹھڈ وچ؟ باہر دھپ جو نکلی ہوئی ہے تے باہر بہہ جاؤ آ۔ باہر ایویں دھپ تے چنگا نہیں چھٹدی، پھر میں اندر آ گیا۔ کینوں سمجھاون دیاں گلاں ہو رہیاں؟ نہیں، کوئی توں آپ ہی سمجھدار ہے، میں ہن تینوں کی سمجھانا ہے۔ تے میں ایویں تھیں ول نکلیا تے میں اس ویلے بہوں پریشان ہاں نادیہ۔ تھیں ول نکلیا تے پریشان ہے، پر کیوں ہو؟ تینوں پتہ ہے سوانی آپاں تے منہ جوڑ کے گلاں گالاں دی ہے، میں منہ کڈھ تھیں چوں آپے نکل جاساں۔ تے جیہڑی گل وی ہے نا پریمی، کھل کے کر میرے نال۔ سمجھ آئی نا؟ اے بجھارتاں نہ پا۔ او یار، توں ایویں پئی کاوڑ، بندے ہی آہندے نیں کوئی، کدی کسے موڑ تے کھلوتی ہوندی، کدی کسے موڑ تے کھلوتی ہوندی۔ آ۔ پریمی گھٹ تے ملنگی تیرے چوں ڈھیر بولدا پیا ہے، سمجھ آئی نا؟ میں ملنگی دی جڑ کڈھنی ہے، میں اوندی گل تے لگا ہی کدی نہیں، توں آئی جد پھوڑ۔ میں تاں اوندی گل تے کدی وی نہیں لگا، میں تاں تینوں انج سمجھیندا پیاں، اے جیہڑی دنیا ہے نا دنیا، اس آکھیا داتری نوں ہک پاسے دندے تے دنیا نوں دوہوں پاسے دندے۔ کوئی تینوں ایویں نہ اگال سمجھ کے ویٹ چھڈے۔ تے پہلی گل تاں اے کہ میں اگال نہیں ہاں کہ مینوں ملک ویٹ چھڈے یا ویٹ چھڈنا ہے ملک، صحیح ہے نا؟ تے تھوڑا جیہا نا آپ اپنے عقل نال سوچیا کرو بھئی میں تیرے واسطے کی ہاں تے توں میرے واسطے کی ہے۔ تے اج تیکر میں ایہو جیہا کدی سوچیا وی نہیں ہے۔ تے نہ ہی میں تیرا کدی بھروسہ توڑ سکدی ہاں، سمجھ آئی نا؟ لوکاں دے جیہڑے نا منہ میرے کولوں نہیں بند ہوندے، تے نہ میں کسے دا منہ بند کر سکدی ہاں۔ او آہندے نہیں، بھکھے نوں دے کوئی نہیں سکدا تے رجے نوں ویکھ کوئی نہیں سکدا۔ اے ساڈے نال او کم ہوندا پیا ہے۔ ہن میں پچھے تے میں نے توں مینوں اے دس، او ملک نوں اے سارا تھوڑا ہے بھئی نادیہ چھوٹی عمر دی ہے تے توں وڈی عمر دا ہے، تے میں مڑ وی تیرے نال ودھی ہوئی ہاں، صرف کس بغیر کہ میرے ماں باپ دی عزت میری وجہ توں خراب نہ ہووے، میرے ماں باپ نوں اے کوئی نہ آکھے بھئی یار، او فلانے دی دھی تے اے گزارا نہیں کر سکی گھر وچ۔ نادیہ، میں تینوں ہن تک کدی سمجھایا؟ ساڈی شادی نوں 5-7 سال ہو گئے، کدی میں تیرے نال اچا بولیا وے یا کدی کوئی غلط گل کیتی؟ میں مڑ وی نہیں کرنی۔ میری واسطے توں انج ہے جیویں رات دی جمی ہوندی۔ مینوں پتہ ہے بھئی توں میرے نال شادی تیری ہوئی، میری یقین ہے تیرے تے، لیکن میں گلاں ملک دی سن سن کے میرے کن پک گئے۔ میں توں ملک نوں چھڈ، تینوں میرے تے بھروسہ ہے نا؟ یقین ہے نا؟ تے مڑ۔ اچھا، توں کسے گل دی کاوڑ نہ کریں تے نہ دل تے رکھیں۔ اچھا جا، انج کر، گوشت لے آ۔ ہاں۔ تے میں اپنے ہتھاں نال پکیندی آں، جا۔ اج تینوں او گوشت پکا کے کھواواں جیہڑا تینوں پسند ہے۔ او میں بھونی جو لینا، اج تے پراہنا تاں ہے کوئی۔ پراہنا کوئی نہیں، اسے واسطے، نالے موسم اج بڑا ٹھڈا ٹھڈا بنیا کھلوتا ہے۔ جا۔ تے ٹھڈ وچ گوشت کھاون دا وی اپنا سواد ہوندا ہے۔ تے کوئی ذہن تے گل تے نہیں رکھی؟ کوئی نہیں گل رکھی۔ ٹھیک ہے، میں جانا۔ مجو جیہا نہ ہووے تاں کسے نہ کھاتے دا۔ سمجھ توں گل باہر ہے۔ اگلے قصے وانگوں بھئی اینوں ہن کاہ گلاں کیتیاں تے کاہ اینوں پٹیا۔ پٹنا کی ہے؟ ساڈے تھیں آلیاں جیہڑیاں رناں ہن نا، توبہ دی زاری ہے۔ گل اتنی ہوندی نہیں جتنی اے بنا چھڈدیاں۔ جے اک واری گھر تاں آ لوے، ایندی تاں طبیعت میں سیٹ کر لینی ہے۔ اس جیہڑا روز دیہاڑی ڈرامہ بنایا ہویا ہے۔ خیر ہووے، آ گیا؟ میں تاں جی تہاڈے قدماں چ بہوں آں۔ تہانوں میرے قدماں چ بہن دی لوڑ کوئی نہیں، جنہاں کول باہر جا کے بہندا ہے، او تھوڑیاں نہیں؟ کہیں دے کول جا کے ہن بہہ گیا میں؟ ہاں، توں تاں کاکا ہے، تینوں تاں کسے گل دا پتہ ہی کوئی نہیں۔ تے بیلیاں کول ہی بہنا، ہن تھوڑیاں کدوں دا مطلب ہے؟ تھوڑیاں وچ کدوں آ گئیاں؟ اچھا، توں بیلیاں کول جا کے بہندا؟ تے ہور؟ اے جیہڑا مینوں گھر آ کے ملک دسدا، او کی کوڑ مریندا؟ کیہڑے بندے تینوں دسیا؟ کیہڑے بندے مینوں دسیا؟ ہاں، ہک دا ناں۔ تیرے بیلی مینوں دسیا، ملنگی دسیا، او او تھوڑے ثنا، آئے ویندی پئی ایں۔ جے ملنگی دی گل تے توں یقین کر گئی ایں تے مڑ میرا مکالا چکا۔ او ایمان دی دا ملنگی تھیں دے وچ کی مشہور اے؟ او تاں مینوں پتہ اے، او جیہڑا مشہور ہے گیا، لیکن توں مینوں ایہہ دس۔ او پتہ ای کی اے؟ او اجاڑدا ودا ہوندا ملخ دا۔ بھئی ایہہ جتنے اجڑے نو، ایہہ ہووے نہیں تاں ہٹ کے میرے کم آمسی گئی۔ ہووے نہیں تاں ہٹ کے میرے کم آمسی گئی۔ ہٹ کے او گل وی اوہا کریندا بھئی اینوں پراں چھڈ تے میرے نال لا لا۔ توں مینوں ایہہ دس، ایہو جیہے بندے دی گل تے توں یقین کر کے ایہو جیہے گھر والے تے توں ایں گند پئی وگائنی ایں۔ ایہو جیہے گھر والے دا وی قصور ہے۔ دھمی جس ٹائم توں واش روم وچ نہ گیا ہویا تے تیرا فون بیڈ تے پیا ای، اس ٹائم میں ویکھیا ای۔ کال آندی پئی آ کسے چھوہر دی، میں یس کیتا تے اگوں او بولی آ تے میں کٹ چھڈیا ای۔ ہن آکھسی او میرا کوئی بیلی ہونا ہے نا۔ او نہیں، اے بیلی، کوئی کسے چھوہر دا غلط نمبر وی رل سکدا۔ ہاں، تیرے ول تاں غلط رل جانا، انہاں نوں پتہ ہے میں شیر the number ہے۔ توں ای لاؤ نمبر جیہڑے اونوں بلاک مار، میں اوندی کسے دی بیڑی بوڑنی ہے، خیر ای۔ توں بڑا استاد ہے گیا، میں جو بلاک کریساں تے باہر جا کے توں کڈھ نہ لیسیں۔ او تھوڑے، میں تینوں کیویں یقین دیواواں؟ ہلا بہرحال گل مطلب اے ہے، تیرے میرے رشتے دی کوئی اہمیت کوئی نہیں۔ ملنگی دی گل دی اہمیت اس گھر وچ بن گئی۔ ملنگی دی اہمیت کوئی نہیں، میں تاں اوندے منہ دے اُتے ماری ہے تاں اونوں چنگا کیتا ای، ایں رکھ کے دھرنی آئی بھائیں کہ اس بوہے تے آمدا ہی نہ۔ او تاں میں اوندی چنگی بھلی کیتی ہے، لیکن توں وی جیہڑا نا سیاݨا بن جا تے گھر ٹکیا کر تے کم تے گیا کر۔ ہاں، بھانڈے دھو کے اگاں سر نوں پیڑ باقی دی چڑھا چھڈی ہے، چاہ بنا دے گھٹ۔ تیرے سر نوں تاں پیڑ گھر آ کے چاڑھی جاندی ہے، تیرے تے سر دی پیڑ باہر لاہندی ہوئی۔ ڈرامہ بنایا ہویا اس نوں۔ بوہے لوایا انگریزاں، ٹر گئے سجن تے لا گئے مریضاں۔ چوکی باگڑ 26 نوں ٹانگے نت ویندے۔ او سوچ کے لائے گھر دے بھانڈے وک ویندے۔ سوچ کے لاویں گھر دے بھانڈے۔ او بسم اللہ، آیا۔ میں تے اتھوں رجیا ہویا، میں اتھے ٹھیک ہاں۔ تے میں وی تے اتھوں پور ہاں۔ اتھے ہن کیوں چھاندا ونا، توں مینوں پہلے ایہہ دس۔ میں؟ ہاں۔ میں جو سارا ملک آہندا پیا توں شیطان ہے، میں اس پریشانی توں کھلوتا۔ تاں شیطان نوں شیطان نہ آکھن تاں ہور کی آکھن، بھئی جدے چوں آیا؟ اللہ، میں توں ایہہ دس۔ سوچیندا تاں میں ایہہ پیا بھئی ایہہ مجو کیوں بن گیا ہے؟ او تیری اکھی تے اُتے مینہ چڑھ گئی، او تینوں سواݨی پتہ نہیں کیڈے کیڈے تعویذ گھتی کھلی ہے۔ تعویذ گھتی کھوتی، تعویذ مینوں گھتی کھوتی، سواݨی مینوں، تینوں کی بھلا تیرا پنچر۔ اچھا، ایہہ مینوں دس، رن تے نہ بھروسہ کیتا ہویا ہے نا؟ تے ہے مینوں بھروسہ، الحمدللہ، میں تے 12۔ شالا بڈ مریں آ، تینوں میں رنگ وکھاواں اس رن دے۔ بس کر۔ اوئے یار، جے نہ ہووے تے مڑ توں تاں آکھیں میں ملنگی کوڑ نوں مریندا۔ اج تینوں موقع دی گیماں وکھا دیواں۔ جے کوئی اوتھے کوئی گل بات وی نہ، میں تیرا پھینا نک وڈھ چھڈ۔ جو دل ای بھائی کر لئیں، جے گل پکی ہوئی تاں میں تیرے کن کن کرا کے تے لتراں دا گٹ تے ہار گھت چھڈنا۔ چل، ٹر۔ نہ تے میں تیرے گل ایویں کر لے، ٹر۔ کی پریشانی لگی کھلی؟ کوئی نہیں مینوں پریشانی، میں تیرے نال کوئی گل کرنی ہے۔ میں وی تیرے نال گل کرنی۔ کیہڑی گل؟ ہن توں پہلے کر لا۔ آ جیہڑا ملنگی ہے نا، ہاں۔ اس کوئی نہ کوئی شیطانی گھول کے کھلونی ہے ساڈی زندگی دے وچ۔ ملنگی دی شیطانی نوں چھڈ دے۔ او تاں ہے ہی شیطان، اوندا تاں کم ہی ایہی ہوئے۔ لیکن نا، احمد شیر، میری گل سن۔ ہن میں اس بڈھے نال نہیں رہ سکدی۔ میں تیرے نال شادی کرنا چاہندی ہاں۔ میں تیری خواہش مند ہاں۔ تے میں اگے وی کدی نہیں تیری ذات توں فرق کیتا، تینوں پتہ ہے نا اس چیز دا۔ تے بے شک توں کم نہ کریں، میں جاناں تے تیرا خرچہ جانے۔ ہن میں اوندے کول طلاق لے لینی ہے، مینوں نہیں پتہ۔ مینوں تے تیری خوشی چاہیدی ہے، جیویں توں آکھنا ہے، میں تیرے نال ہاں۔ ہاں تے بس ٹھیک ہے نا۔ ٹھیک ہے، اس عذاب توں چکا چھڑا لا توں۔ تسی آپس وچ خوش ہو تے اس گل دی میں وی نہیں کاوڑ کردا۔ چنگا، میں جاننا، میں لیٹ ہوئی کھڑے جی، میں ڈھوراں دی۔ جا ہن ملنگی۔ نادیہ، ادھر اج میرے ول ویکھ کے گل کریں۔ ساری زندگی تینوں پوجیا ہے تے تیری تابعداری کیتی ہے۔ توں جیویں بولی ہے، میں آکھیا ٹھیک ہے۔ جے جمعہ ہویا توں آکھیا منگل ہے، تے میں آکھیا ٹھیک ہے، منگل ہوسی۔ ہر گل تے تیری آمین کیتی ہے۔ توں مینوں پہلے دس، تینوں شرم نہ آیا؟ تیری ایڈی سنکھی گھر دی ہے، تے توں گھر دی ہوندیاں دے باوجود توں اگاں ویندا پیا، تینوں ایہہ حیا کوئی نہیں آ تے؟ اونج تے توں مینوں چاچا سدنا۔ لکھ لعنت تیرے چاچے سدے تے۔ اک منٹ۔ کھاڑ دی؟ ہاں، ایسے سوانی ہے۔ اوہ ایہدے نال پیار کردی ہے تے میں اوہنوں دھی بدری سدیا ہویا ہے۔ احمد شیر، توں میرے اگے جھوٹ بولیا ہے بھئی میں تاں شادی شدہ نہیں ہاں۔ تے توں طلاق لے لا، میں تیرے نال شادی کردا، تے ہن وی توں آہندا پیا ٹھیک ہے، چکا چھڈوا لا گھر والے کولوں۔ میں تینوں دسنا تے اوہ یاد کوئی نہیں رہی۔ 2 سالاں وچ تینوں دسن the time ہی نہیں لگا۔ لعنت ہے میری زندگی تے۔ میں اتنے وفادار گھر والے نوں چھوڑ کے، جو مینوں پچھدا، جو میری اتنی کیئر کردا، کہ میں اوہنوں پچھے کر کے تہاڈے ورگے انسان نوں اپنی عزت دتی۔ تے توں کی کیتا میرے نال؟ توں اک شادی والا سچ نہیں بول سکیا۔ میری زندگی چوں انج جا جویں اج دا دن جاندا ہے، تے دوبارہ توں میرے راستے چ آیوں تے میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ تے جو میرے کولوں لیا ای نا، اوہ ہر چیز میری مینوں چاہیدی ہے۔ اگر توں مینوں نہ دیسیں تے میں تیرے تے پرچہ کرویساں۔ سمجھ آئی نا؟ دفع ہو جا ایتھوں۔ لعنتی انسان، کمینہ انسان، گھٹیا انسان۔ پریمی۔ نادیہ، میری گل پہلے سن۔ پریمی، میری گل سن۔ میرے توں زیادہ تیری قدر کریندا، تینوں زیادہ پیار کردا نا، تے میں برداشت کر لیساں۔ نہیں پریمی۔ میں کر لیساں۔ نہیں پریمی، نہیں پریمی، مینوں معاف کر دے، میرے کولوں بہوں وڈی غلطی ہوئی ہے تے اج توں بعد غلطی دی کوئی گنجائش نہیں، کوئی غلطی نہیں کردی پریمی۔ میں بس انھی ہو گئی ہاں اور میں اس چیز توں انھی ہوئی ہاں کہ پریمی تاں میرے توں وڈی عمر دا ہے، پریمی تے میرا جوڑ نہیں، لیکن میں غلط ہاں۔ میں آہندی ہاں، اوہ ہر اک عورت غلط ہے جیہڑی اپنے گھر والے نوں چھڈ کے تے باہر منہ ماردی تے دوسرے ول ویہندی۔ پریمی، مینوں معاف۔ او پریمی تے تیرے وارویں پانی پیندا ہے، توں لتر ماریں تے چا کے دیندا ہے۔ بس۔ آ جیہڑے تیرے ہتھ، ایہہ ہتھ میں چمدا تے توں ہتھ جوڑیں۔ اچھا، مینوں معاف کر دے۔ انشاءاللہ اپنی زندگی اچھے طریقے نال بسر کردی۔